کوئی گھر دا سربراہ ہوئے تے ہووے بھی رحم دل تے کرم دا پیکر ہوئے، اس گھر دے وچ چھوٹے چو کوئی رہن والا ہوئے تے اوندی ہوئے پیشی لگ جائے کسی کورٹ وچ تے ہوئے بڑی سخت پیشی کو دفعات ہون سزا دا خطرہ ہوئے تے بندہ جا رہا ہوئے ڈردہ ڈردہ کورٹ وچ تے کوئی آکھے جڑا تیرے گھر دا وڈیرا ہے سربراہ ہے وہ بھی آج اتھے کورٹ جا رہا ہے تے جڑا جج ہے اوندی تے تیرے عزیز دی بڑی گہری اچھی سلام دعا ہے تے بندہ پھر چوڑا نہیں ہو جائے، بندہ کہنا ہے جی کریم اے لجپال ہوتے ہے تے گل بن گئی، صرف مثال سمجھان واسطے دیتی، ورنہ کتے دنیا ارباں واری بنے تے ارباں واری ختم ہوئے، میرے آقا جیڑی راواں تو گزر کے گئے انہاں گردے راہ دا بھی مقابلہ کوئی نہیں۔ تسی یہ سوچو کہ بروز حشر سارے نام اعمال سامنے، تسی یہ تصور کرو ہاتھ دے اندر نام عمل، اسی ویسے سوچتے ہونے سا جدوں اسی پڑھتے ہونے سا ادوں اس دور دے اندر موبائل تے جدید ٹیکنالوجی تے کارڈ شارڈ ہے نہیں سن، ایکو دماغ وچ خیال آندا سی اتنے گناہاں دی تفصیل اتنا سارا کچھ ایک کیویں اللہ کریم فرماندا ہے کہ جدے سجے ہاتھ جناب نام عمل آ گیا وہ کامیاب ہو گیا، جدے کھبے ہاتھ چ آیا وہ ناکام ہو گیا، اتنی بڑے دفتر نو کیویں قابو آن گے؟ اینجی سمجھ لو کہ جناب یو ایس بی بھر کے تواڈے عملاں دی تواڈے ہاتھ پھڑا دیتی جائے پھڑ تے جس ویلے بندے نو پتہ ہوئے کہ اے لگن دی دیر ہے تے جڑی سکرین ہے سارا کچھ چلنا شروع ہو جائے گا، کوئی شے بندے دے کے بھولنی نہیں، تسی تصور کرو اس ٹائم عالم کی ہوئے گا، اس ٹائم ایکو چیز ہے بچن والی او میرے کریم آقا دے دامان شفاعت دی جناب اعلیٰ خوبصورت پاکیزہ جگہ ہے جس جگہ تے اعلیٰ حضرت فرماندے نے جدو حضور آنے نا تو پھر سمجھو گل بڑھ گئی۔ سنتے ہیں کہ محشر میں صرف ان کی رسائی ہے، گھر ان کی رسائی ہے، لو جب تو بنائی ہے، اے عشق تیرے صدقے چلنے سے چھٹے سستے، جو آگ بجھا دے گی وہ آگ لگائی ہے۔ کولے آنے بستر تے لیٹ کے حضرت بلال جناب اعلیٰ جس ویلے ہوش آیا ہے پھر بھی حضور دی گل حضرت خباب دے سر دے ہوتے جناب تپیاں سلاخاں بے ہوش ہو گئے، جدو ہوش چاہے پھر بھی حضور دی گل حضرت خباب بنا دی سولی تے لٹکا دیتے گئے، جس ویلے جناب اعلیٰ لکڑی نال جوڑ کے کل مار کے ہتھاں پیراں وچ لکڑی نال جوڑ دیتا گیا، پھر تیر اندازی کر کے ہتھاں دے پیراں دے اکھاں دے نشانے مارے گئے، تڑپا تڑپا کے جناب اذیتاں دتیاں گئیاں، لیکن زبان تے کوئی گلا نہیں آیا، نہ حضور دا شکوا، نہ رسول اللہ دے عشق دا شکوا، نہ رسول اللہ دی عظمت محبت اس قربانی دا شکوا، کیونکہ اے عشق تیرے صدقے چلنے سے چھٹے سستے۔ ام انوار نو کیا سی حضرت خباب نے انہاں دی مالکن سی جڑی لوہے دیاں سلاخاں تتیاں کر کے حضرت خباب دے سر تے لاندی ہے، آپ دے وال دے سر دی جلد سر سڑ گئی ہے، بے ہوش ہو کے گرے، جدو ہوش چاہے فرماون لگے اے ام انوار کلمہ پڑھ لے میرے نبی دا، ورنہ اے آگ اتنی تتی نہیں جتنی تتی آگ میرے اللہ نے مشرکین واسطے بھڑکائی ہوئی ہے، او دے اندر تو جلائی جائے گی، تے یاد رکھے جڑی آگ تمہیں نو ستا رہی ہے میں جن دین واسطے تکلیفوں جناب سارے او جناب اعلیٰ میں نے اپنے فضل دنال اپنے کرم دنال تمام آزمائشہ تو بچائے گا، اسی دے ہی دیکھے آئے دین دے نام تے قربانیاں دینا لے دی دنیا بھی سونی تے آخرت بھی 14 صدیاں پہلے بلال پاک نے مارا کھا دیاں، اسلام نے نہیں کہ انہوں نے بعد آج تے چلو ذکر ہو ہی رہا نا، یہ بھی تو دنیا دی خوبصورتی ہے، اس وقت نہیں دکھایا جدو مکہ فتح آیا، مکہ دے سردار وڈیرے سب تھلے کھڑے نے کعبے دی چھت تے بلال کیا اسلام اس وقت
کسے آکھیا سی اہل مکہ وچوں کہ آج ساڑھے فلانے وڈیرے وڈے ہوندے فلانے مشرکین دے سردار ہوندے، اے منظر دیکھ کے ویسے بغیر مارے ہوئے مر جانا سی انہوں نے کہ جناب ایک کالے رنگ دا غلام کعبے دی چھت تے کھڑا ہے تے مکے دے سردار تھلے کھڑے۔ اے پاکستان دے اندر لبیک دے نظام دے گے سب تو بڑی رکاوٹ انہاں تمام بدماش گروہاں دی ہے۔ انہاں نو پتہ ہے جدو حضور دا دین تخت آنا ہے پھر امیر غریب دے فرق پڑ جانا ہے۔ ایسے گل تو پریشان ہے۔ اب ہم مولویوں کو آگے لگا لیں، اب مولوی ملک چلائیں گے۔ ہاں بھائی بابا سینما دے ٹکٹ بیچن والے زرداری صاحب ملک چلا سکتے ہیں، قرآن حدیث پڑھن والے ہے ملک نہیں چلا سکتے۔ پرچی دیکھ کے جناب اعلیٰ انٹرویو دینے والے میاں نواز شریف صاحب جیسے بندے ملک چلا سکتے ہیں، لیکن قرآن پاک تو لے کے بخاری تک رسول عربی دا جناب اعلیٰ دین سنان والے اے ملک نہیں چلا سکتے۔